اس محفل پاک دا عنوان ہے عظمت صحابہ کانفرنس۔ یہ وہ موضوع ہے، وہ عنوان ہے کہ جدے تے گل بات آج کل بہت ضروری ہو گئی ہے۔ گلیاں محلیاں وچ انٹرنیٹ تے کچھ لوگ ایسے پیدا ہو گئے نے جڑے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صحابہ دے بارے وہ گلاں کردے نے جڑیاں نہیں کرنیاں چاہیے۔ اس واسطے ضروری ہے کہ اسی تسی بہ کے رل مل کے سادہ لہجے وچ سادہ لفظاں وچ اس مسئلے نو سمجھ لئیے تے آن والیاں نسلاں دے دلاں وچ اتار دئیے کہ اللہ رب العزت نے اپنے محبوب دے صحابہ دے نال کی وعدے فرمائے اور نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ دیاں خود کی عظمتاں بیان فرمائیاں، اور سانو کی چاہیے کہ اسی نبی کریم علیہ السلام دے صحابہ دے نال کنج دا پیار کریے اور انہاں نو کنج دا سمجھیے۔ گرامی قدر حاضرین، یہ سارا مسئلہ جڑا میں دو چار لفظاں جو تواڈے سامنے ذکر کیتا ہے، ایدی روشنی چونکہ ایک نشست دے اندر ساریاں گلاں ہو جانا ممکن بھی نہیں، کوئی ایک ادھا مسئلہ ہی ڈسکس ہو سکتا ہے، لیکن میں امید کراں گا کہ جے تسی دوست بزرگ تے پرا تے میرے بچے اے سارے غور کرو گے تو میں پنجابی تاں شروع ہو گیا بھی سارے بچیاں نو دوستاں ساریاں نو سمجھ آوے بھی مولوی صاحب کہنا کی چاہندے، ٹھیک ہے جی۔ پھر یہ بھی کھلی اجازت ہے جتھے کوئی بندہ یہ سمجھے کہ مولوی صاحب کو گل غلط کیتی ہے تو کھلی اجازت ہے، کوئی ناراضگی نہیں، کھلو کے ہاتھ کھڑا کر کے کہہ سکتے نہیں مولوی صاحب اے گل تساں چنگی نہیں کیتی تے اے گل انج نہیں انج ہے۔ اسی انشاءاللہ جڑی بھی گل ہوئے گی وہ تواڈے سامنے قرآن اور نبی پاک دے فرمان دی روشنی چ رکھن دے پابند، لیکن سانو چاہیے بھی یہ وے کہ اسی پھر جدوں سچی سچی کھری تے بالکل واضح گل سنیے تے پھر سبحان اللہ انج کہیے جویں کہن دا حق ہوندا ہے، کیونکہ انہاں بارگاہاں دے اندر تعداد نہیں ویکھی جاندی، انہاں بارگاہاں دے اندر اخلاص ویکھیا جاندا ہے۔ سبحان اللہ، ٹھیک ہے جی، اخلاص ویکھیا جاندا ہے۔ اس واسطے میں ایک دو چیزاں تواڈے سامنے تمہید دے طور تے عرض کر کے تے اپنی گفتگو نو اگے ودانے ہاں۔ وہ کیڑی شے ہے، وہ کیڑی بنیاد ہے جدی وجہ تو بعض لوگ جڑے کلمہ پڑھ دے نے سونے نبی پاک علیہ السلام دا کہندے نے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، من دے نے نمازاں بھی پڑھ دے نے، حج بھی کر دے نے، زکاتاں بھی دے دے نے، سارا کچھ کر دے نے، لیکن اس سب دے باوجود نبی پاک دے بعض صحابہ دے بارے انہاں دا نظریہ ٹھیک نہیں ہوندا۔ وہ کیوں آخر ایسیاں گلاں کر جاندے نے، وہ دے وجہ کی ہے، ریزن کی ہے، اس گل نو سمجھنا ہے۔ بنیادی عقیدہ پہلا ذہن وچ ہوے، صحابہ کرام دے معاملات بعد وچ بندہ ذکر کر کے ہلکا پھلکا جڑا عوامی انداز ہے، باقی ابحاث نے بحثاں نے علماء دیاں، اے جدوں عالم دے سامنے عالم بہندا ہے نا، ونڈاں تے ادوں ہوندیاں نے اصل گلاں دیاں۔ تواڈے سامنے اسی وہ گلاں نہیں کھول سکدے کہ آخر وہ کنہ چیزاں دے اتے معاملات نے۔ میں ایک جٹکی دیاں چیزاں تانوں سمجھانا مقصود ہے کہ اختلاف ہے کی ہے، رولا ہے کی ہے، تے رولا بناؤندے کیڑی شے دا نے۔ ہن سنو جی، نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دے جتنے بھی صحابہ نے 1,00,000 کم و بیش 24,000 ساڈا اہل سنت و جماعت دا رسول پاک دے سارے صحابہ دے بارے اے ایمان اور اعتقاد اور یقین ہے کہ نبی پاک دے سارے صحابہ سچے بھی سن، سچے بھی سن تے کھرے بھی سن۔ نہیں مٹھے نہیں، سارے بولو حضرت سبحان اللہ۔ سارے صحابہ سچے سچے تے کھرے سن۔ تے پھر بندے سانو آندے نے جی وہ جناب جے سارے ہی کھرے سن تے پھر وہ لڑائیاں کیوں ہوئیاں آپس وچ، پھر وہ آپس سے جنگاں کیوں ہوئیاں، وہ آپس دے وچ مشاجرات کیوں ہوئے، آپس سے ناراضگیاں کیوں ہوئیاں؟ میں کہہ جی وہ دیاں دو وجوہات نے۔ پہلی چیز، ہر رسول پاک علیہ السلام دے صحابی دے سامنے نبی پاک دا ہر فرمان موجود نہیں سی۔ کچھ صحابہ مدینے دے سن، کچھ صحابہ مکے دے سن، کچھ فارس دے سن، کچھ حبشہ دے سن، کچھ کوفہ دے سن، ٹھیک ہے جی، کچھ ملک شام تو آئے سن،
یہ سارے صحابہ آلے دوالے دے ملکاں دے کسے تک سارا نبی پاک دے سارے فرمان پہنچے، کسے تک نہیں پہنچے، کسے تک تھوڑے پہنچے، کسے تک زیادہ پہنچے۔ اس معاملے دی وجہ تو بعض صحابہ دی رائے دوسریاں نالوں مختلف بھی ہو گئی۔ یہ عام صحابہ دی گل نہیں میں کرتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بھی بعض معاملے ایسے نے کہ انہوں نے بھی کسے نبی پاک دے فرمان دی خبر نہیں سی، باقی صحابہ دسیا پھر انہوں بھی عمل فرمایا نبی دے فرمان۔ یعنی جدوں گل سامنے آ جاندی سی نا بھی اے سنے نبی پاک دا فرمان ہے تے پھر کوئی او دے اتے کھلوندہ نہیں سی بھئی میں ہٹ جاواں کہ نہیں میں فرمان نہیں مننا۔ پھر وہ صحابی سن صحابی، انہوں دی شان کی ہے، مقام کی ہے۔ جامع ترمذی شریف دے اندر حدیث موجود ہے، نبی پاک علیہ السلام نے اپنی زبان حق ترجمان تو خود ارشاد فرمایا، حضور نے فرمایا کہ بے شک میرے رب نے مینوں چنیا نبیاں وچوں، وختار علی اصحابی، تے خالی مینوں نہیں میرے رب نے چنیا، میرے سارے صحابہ نو میرے واسطے بھی میرے رب نے آپ چنے ہیں۔ تے ساری مخلوقات دے وچوں رب نے ساری مخلوقات دے وچوں جنہ بندیاں نو سب نالوں زیادہ پاکیزہ پایا، جنہ بندیاں نو سب نالوں زیادہ پاک اور محبت والے اور وفا والے سمجھیا، انہاں بندیاں نو سونے نبی پاک دی صحابیت دی شان عطا فرما چھڑی۔ ٹھیک ہے جی، اے اہل سنت و جماعت دا عقیدہ ہے حدیث مصطفیٰ دی روشنی وچ۔ ہن اے جڑے اختلاف نے ہن تے تسی دھیان رکھو، موضوع بڑا اوکھا جیا میں تانوں صاحب پہ دسنا ہے جی۔ ہن مہربانی کریو جی، ہن معاملات سارے بعد وچ ہونے، ہن ذرا میرے ال توجہ کر لو نا جی، گل گواچ گئی تے پھر تساں سویرے لڑدے رہنا آپس وچ، مولوی صاحب نے انج آکھیا دوجے آکھنا نہیں انج آکھیا۔ ہن توجہ میرے ال کرو ذرا نا، میں کوشش کرنا پیا تواڈے مزاج دے مطابق تھوڑا جہا موضوع بند چھڑا بھی تانوں ذہن وچ اتر جائے میں کہنا کی چاہ رہا ہوں۔ ٹھیک ہے جی، اے تمہید جنوں سمجھ آ گئی اگلی گل بھی اسے نوں سمجھ آنی۔ تے نبی کریم علیہ السلام دے صحابہ دے درمیان مشاجرات دیاں دوسریاں وجوہات جڑی دوسری وجہ سی، ایک تے یہ سی نا بھی ہر فرمان ہر صحابی تک نہیں سی پہنچیا تے بعض نے بعض نال اختلاف کیتا، تے دوسری وجہ یہ سی بھی بعض صحابہ دے نزدیک نبی پاک دے فرمان دا مطلب کچھ اور سی، دوجیاں دے نزدیک کچھ اور سی، ترجیحات دا فرق سی۔ مثال دے طور تے ایک سب نالوں بڑا مسئلہ جڑا اج مسلمانہ وچ ڈسکس ہوندا ہے تے جدی وجہ نال بعض لوگ صحابہ کرام دی شان اتے انگلاں چک کے اپنا ایمان ضائع کر بیندے نے، او مسئلہ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان جڑی ناراضگی ہوئی، جڑی خفگی ہوئی، جڑی لڑائی ہوئی، وہ جڑی جنگ ہوئی سی، اس جنگ نو بنیاد بنا کے معاذ اللہ ثم معاذ اللہ رسول پاک علیہ السلام دے صحابہ تے تان کیتا جاندہ ہے۔ بس اے ساڑھا سب تو بڑا خاصہ ہے، چڑی پر مارے نہیں تے ساڑھی ساری توجہ ادھر نکل جاندی۔ مہربانی کرو یا پھر میں موضوع بدل لینا تو یا ہون وعدہ کرو سبحان اللہ بول کے کہ بھئی ہون کچھ بھی ہو جائے گا تو ساں دھیان سجے کبھے۔ میں نو اصل چو سور آؤندی نہیں، تو اسی آدھی ہو سوراں دے، میں بندہ ذرا بے سورا جیا، پر گل میں جڑی کرنی ہو سورا لی کرنی اللہ دے فضل و کرم سے، کچی گل نہیں ہوئے گی انشاءاللہ تسی توجہ فرماؤ۔ ذوق ہے کوئی سنن دا، میں عرض کراں کہ یہ موضوع بدل لئی بندے دے اوکے نہیں بول دے یا اللہ جڑا اچھی سبحان اللہ بولے راتی سومے داتا صاحب دا دیدار عطا فرما، جڑا اور اچھی سبحان اللہ بولے راتی سومے انہوں امام حسن پاک دا دیدار عطا فرما، جڑا اور اچھی سبحان اللہ بولے راتی سومے امام حسین پاک دا دیدار عطا فرما۔ اسی دعا کر سکنے ہیں تے بندے دے اپنے دل دی چاہت ہوندی ہے نا، اور رب کولوں کی منگدا ہے تے سانوں تے رب دے بندیاں وچوں، رب دے محبوباں وچوں، پیاریاں وچوں کسے دا اور باقی تے ایک پاسے رہ گئے خادم حسین رضوی دا دیدار لب جائے تے اسی اپنے مقدر تے مان کریے۔ ٹھیک ہے جی، ہن توجہ میرے ال فرمانی، تساں دوستاں ہوندیاں جاندیاں رہنا ہے، تساں دھیان میرے ال رکھنا ہے جی۔ تے اے جڑی بنیادی وجہ دوسری ہے وے کہ مشاجرات ہوئے، اے ہن لڑائی دی، اس جھگڑے دی، ناراضگی دی بنیادی وجہ کی سی؟ میں وہ صرف اشارہ دے کے اگے بدن لگا، میں اس تفصیل وچ نہیں جانا کیونکہ موقع محل نہیں کہ اس گنجل وچ بندیاں نوں میں تانوں پھسا کے نکل جاواں، میں صرف موٹی موٹی گل دسنی۔
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਹੈ کہ نبی پاک علیہ السلام دے تیسرے خلیفہ حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ نو مدینہ پاک دے وچ انہاں دے گھر وچ داخل ہو کے بعض بلوائیاں نے جڑے آلے دوالے کٹھے ہو کے تے جنہاں نے جناب ایک واردات کی تھی اور حضرت عثمان غنی نو مدینہ پاک دے اندر شہید کر چھڑیا. جدو حضرت عثمان غنی شہید ہوئے نا تے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم بھی مدینے رہندے سن, بلکہ جدو بلوائیاں نے حملہ کیتا سی نا تے جدو شک سی خدشہ سی کہ کدرے اے حملہ نہ کر دینا حضرت عثمان غنی دے اوپر, اس ویلے حضرت مولا علی اپنے دوویں پتر حضرت امام حسن مجتبیٰ بھی اور حضرت امام حسین پاک بھی دوانو حضرت عثمان غنی دے بوہے تے کھڑا کر کے گئے آپ کہ بھئی تو اڈے انڈیاں کچھ ہونا نہیں چاہیے تو سب پہلا دینا ہے حضرت عثمان غنی ذوالنورین دے کار دے اوپر آپ دی جان دی حفاظت کرنی ہے, پہرے دار بننا ہے تے جنت دے سردار حضرت عثمان غنی دے کار دے بار پہلا ارشاد فرما رہے سن. ٹھیک ہے جی. تے جدو حضرت عثمان غنی وہ سب دے باوجود بلوائیاں کوئی دادو لا کے کوئی ادھروں ادھروں کو کھڈا رڈا کٹ کے وہ بڑھ گئے تے اندر جا کے شہید کر دیتا. حضرت مولا علی پاک نے جدو خبر ہوئی تے آپ نے باقاعدہ حضرت امام حسن مجتبیٰ اور امام حسین پاک نو دے نال ناراضگی دا اظہار کیتا. بھئی تو اڈے ہوندے ہیں کام ہو گیا, میں تے تانوں پہرے دار کھڑا کر کے گیا سا. ٹھیک ہے جی. اچھا جدو یہ واقعہ ہو گیا نا جی, ہن حضرت عثمان غنی تو بعد رسول پاک دے خلیفہ چہارم یعنی چوتھے نمبر دے نبی پاک دے خلیفہ کون نے جی؟ ماشاءاللہ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم. تے جو حضرت مولا علی آگئے نا تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ لو آپ نے آپ دے نال بھی صحابہ دی جماعت سی حضرت مولا علی کو لائے تے آکے آکھیا حضور باقی معاملات بعد چلاواں گے, پہلا حضرت عثمان دے قاتلاں نو پھڑ لئیے. گل سمجھے ہو, پہلا حضرت عثمان غنی دے قاتلاں نو پھڑ لئیے. حضرت مولا علی دا موقف اور سی, آپ فرمانے سن کہ وہ حضرت عثمان غنی دے قاتلاں نو بعد بھی پھڑیا جا سکتا ہے, کیونکہ جڑا نقصان ہونا سی وہ تے گیا ہو, ان باقی کوئی نقصان جڑا ہونے والا ہے وہ دے تو بچان واسطے امت مصطفیٰ دے پہرے واسطے جڑے اقدام کرنے نے وہ سب پہلا کر لئیے تاکہ اور مزید نقصان تو اپنے آپ نو اور امت مصطفیٰ نو محفوظ رکھیا جا سکے. نعرہ تکبیر, نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری, حیدری, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, نعرہ تحقیق, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک یا لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک لبیک. توجہ فرماؤ جی, لیٹ آ جائے گی انشاءاللہ, تسی دھیان میرے آواز آ رہی سارے نو دوستو, توجہ فرماؤ ذرا. تے حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دی ترجیح اور سی, حضرت امیر معاویہ دی اور سی, نیت مولا علی دی بھی بالکل ٹھیک سی, حضرت امیر معاویہ دی بھی نیت ٹھیک سی. تے جڑا کسے صحابی رسول دی نیت تے شک کرے وہ بندہ کامل مسلمان تے کٹو کٹ رہ سکدا نہیں. ضروری ہے نا کہ سارے صحابہ نو عادل منیا جائے, سارے صحابہ نو انجے ہی منیا جائے جویں رب نے ساری مخلوق وچوں چن کے اپنے پیارے محبوب دے وفاداراں دی جماعت بنا دی. سبحان اللہ. ضروری ہے, یہ امر ضروری ہے, لیکن ساڈا اے دے وچ ایمان ہے کہ حضرت مولا علی دا کہنا ٹھیک سی, حضرت امیر معاویہ دا کہنا ٹھیک نہیں سی. گل سمجھے ہو, توجہ میرے حال فرماؤ جی. حضرت مولا علی نے اس ویلے جڑا موقف اختیار کیتا وہ ٹھیک سی, سچا سی, سچا سی, کھرا سی. مولا علی پاک حق دے سن, لیکن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑے سن وہ اجتہاد دے وچ اس درجے تے نہیں سن پہنچ دے جڑا مقام رب نے مولا علی نو عطا فرما رکھیا سی. لیکن یہ مطلب یہ نہیں کہ ہن کوئی بندہ آکھے جی حضرت مولا علی دے نال چونکہ ناراضگی ہو گئی سی, جی حضرت مولا علی نال جنگ ہو گئی سی, تو ہن کوئی بندہ زبان کھولے اور حضرت امیر معاویہ نو بھونکنا شروع کر دے, انہاں دے بارے بریاں بریاں گلاں کرنیاں شروع کر دے, ایتھوں تک کہہ دے کہ اسی تے انہاں نو صحابی نہیں من دے.
میں کیا براوا تیرے میرے منن نال کچھ نہیں ہونا، قرآن دا فیصلہ ہے، جیڑا نبی دا صحابی ہے رب نے فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، میرے رب نے نبی دے سارے صحابہ واسطے جنت دا وعدہ فرما چھوڑا، سارے صحابہ جنتی نے۔ اے جڑیاں باہم اونچ نیچا ہوئیاں نے اے دے وچ تینوں تے مینوں کوئی پین دی لوڑ نہیں۔ اساں کی کرنا ہے؟ اہل سنت و جماعت، آپ امام اہل سنت شاہ امام محمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ نے کمال دا جملہ ارشاد فرمایا۔ آپ نے فرمایا کہ مشاجرات میں یعنی صحابہ کی باہم جو ناراضگیاں ہوئی یا لڑائیاں ہوئی یا جنگیں ہوئی، فرمایا ان کو بنیاد بنا کر کوئی بات کہنا بندہ مومن کے شان ہے ہی نہیں ہے۔ فرمایا ہم نے کیا کرنا ہے؟ فرمایا صحابہ کی لڑائی کو بیان نہیں کرنا، ہم نے بیان کیا کرنا ہے؟ ہم نے بیان یہ کرنا ہے کہ مولا علی بھی شان والے ہیں، امیر معاویہ بھی شانوں والے ہیں۔ ہم نے صحابہ کی عظمت ہی بیان کرنی ہے۔ ہم نے جناب ہم نے نہیں اپنے قیاس لڑانے، کافیے لڑانے۔ اگر کوئی مسئلہ ایسا ہوتا کہ ہمارے سوچنے سمجھنے سے یا ہمارے لیے کوئی حکم ہوتا بھی تسی ونڈ کڈنی ہے، فیصلہ کرنا ہے بھی یہ نہ تو صحابی کون ہے تے کون نہیں ہے، تو پھر تو بات ہوتی۔ جب رب نے سب سے وعدہ ہی کر لیا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، تو پھر بندہ مومن کو چاہیے کہ صحابہ کے بارے میں اپنی زبان کو بند رکھے، ان کی لڑائیوں کو بیان نہ کرے، خاموشی اختیار کرے اور ان کی وفاؤں کو بیان کرے، مصطفیٰ سے تعلق کو بیان کرے، نبی پاک سے محبت کو بیان کرے، حضور پر فدا ہونے کو بیان کرے، رسول پاک کے قصیدے کیسے گائے یہ بات بیان کرے، صحابہ جانے اپنی گردنیں ہتھیلیاں اتے رکھ کے رسول پاک دی عزت تے پیرا کیویں دیتا ایک گل بیان کیتی جاوے۔ صحابہ کرام اپنے مال، اپنی اولاداں، اپنی جاناں نبی تے فدا کیویں کیتیاں ایک گلاں بیان کیتیاں جان، کیونکہ رسول پاک دے سارے صحابہ نبی دے حبدار بھی سن اور نبی دے وفادار بھی سن۔ ٹھیک ہے جی، دو مثالہ میں تواڈے سامنے ذکر کرن لگا ہے، توجہ ہے، ایک باری سبحان اللہ بولو، اے غور فرمایا، اے پہلی حدیث ایدے بڑی ساری چیزاں میں نعرہ لوانا جی آپ اجے تسی اجے آپ ہی تیار کوئی نہیں نعرے جوگے۔ اے پہلا گل سن لو، ہن جنہوں نے سمجھ آ گئی ہے او سبحان اللہ بولو، میں حدیث کھولن لگا، اچھا بولو ذرا سبحان اللہ۔ جنہوں صدیق اکبر نال پیار ہے اچھا بولو سبحان اللہ، جنہوں نال مولا علی نال بھی انہی ہی پیار ہے او بھی اچھا بولو سبحان اللہ۔ اے جی بخاری شریف ہے اور اے بخاری دی شرح میرے کول، ایدہ نائے عمدۃ القاری، ایدہ مصنف نے امام علامہ بدر الدین عینی رحمت اللہ تعالیٰ نے، انہوں نے امام عینی یا علامہ عینی بھی آکھیا جاندہ ہے، اے بخاری شریف دی شرح لکھ دینے، اے شرح جیڑی میرے کول عمدۃ القاری موجود ہے، اے دی جلد نمبر 13 تے صفحہ نمبر 301 کٹ 80 379، گل سمجھ آگئی جو؟ دب کے بولو حضرت سبحان اللہ، مٹھے نہ پیا کرو، ہن میں جڑی گل دسن لگا ایتھے تواڈے اونج ایمان تازہ ہو جانے، لیکن اے گلاں سمجھو نہیں آنیاں جدے دل وچ نبی دے صحابہ دا نبی دے یاراں دا بغض نہ ہوئے گا۔ لوکاں ایک اور ریت کٹ چھڑی ہے، پتہ کی کر دین کہندے جی او تسی صحابہ کر دیو، اسی اہل بیت کرنے ہاں، تسی معاذ اللہ صحابہ کر دیو، اسی اہل بیت کرنے ہاں، ساڈی شان بہتی ہے، تہاڈا کوئی مرتبہ مقام نہیں۔ میں کہہ دی جڑے صحابہ کرن کی گل متضاد ہے کہ اہل بیت نہ محبت نہیں کر سکتے؟ صحابہ نال محبت پوری کردہ ہی ہوئے جڑا نبی دی آل دے نال محبت کرن والا ہوئے، تے نبی دی آل نال محبت کردہ ہی ہوئے جڑا نبی دے صحابہ نال محبت کرن والا ہوئے۔ دیکھو نا بندے جدو پھٹ پاؤندے نے، لڑائیاں پاؤندے نے باہم، ادو کی تماشے کردے نے۔ اے حدیث شریف سنان تو پہلا میں گل سنا ہی دیاں تو آنو، صحابی رسول نے نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی عمر مبارک 90 سال تو بہت ہی ہو گئی، بالکل اینج راشا تاری سی آپ انہاں دے جسم تے، بھئی بالکل آخری ساہ سن، مرض الموت دے اندر بسترے تے آرام فرما سن، بسترے سے لیٹے ہوئے سن، جسم کمدہ سی پیا، ہاتھ کمدے سن پہ، تے آپ دے سر مبارک تے ویراشا تاری سی، سر بھی کمدہ سی پیا، بھئی 90 سال دی عمر ہو گئی اور اتنے بڑھاپے تے پھر مرض الموت، نہیں جی او مرض آپ
نو لاحقہ سی جسم مبارک تے وہ عارضہ لاحق سی کہ جدی وجہ نال آپ نو موت آئی. وہ حضرت ابو ہریرہ اس مرض دے اندر موجود نے. ایک بندہ سی جیڑا اہل بیت دا بھی دشمن ہے اور صحابہ کرام دا بھی دشمن ہے. یہ بندہ نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ دے کول آیا پتہ لین واسطے. اے جیڑی ہن میں گل دسن لگا اے بندہ جیڑا میں دسن لگا نا نام ذہن چ رکھ لینا تے قدری اللہ توفیق دے تے تھوڑی تحقیق کر لینا کوئی 4 کتاباں پرول لینا مسئلہ سامنے آ جائے گا. میں جیڑا جملہ بول کے گل دسن لگا نا وہ دی بھی بیس ہے کہ بھئی جیڑا صحابہ دے نال محبت کرے وہ ہوئی بندہ تے اہل بیت اطہار نال محبت کرتا ہے تے جیڑا اہل بیت دے نال وفادار ہوئے انہوں ہی اللہ صحابہ دی محبت اور عظمت دی توفیق عطا فرماندا ہے. ایک دی محبت ہوئے دوجے دی نہ ہوئے اے منافقت ہو سکتی ہے ایمان ہو سکتا. جیڑا سنی ہے کھرا مسلمان ہے نبی نال محبت کرن والا ہے وہ صحابہ نال بھی پیار کرے گا نبی دی آل نال بھی محبت پیار کرے گا. یہ آیا جی پتہ لین واسطے آ کے نے گل کی تھی جو آندے نا چاچے مامے تائے شریکہ برادری سمجھ دو ایسی پنڈا جری نے میں تاں مثال دین لگا تو سا تانوں سوکھی سمجھ آ جائے گی. کوئی مرنا لو ہوئے نا تو جا کے پھر پرانیاں لڑائیاں یاد کر دینے آندے نے بندہ تو بڑا چنگا زندگی بڑی چنگی گزاری ہے جڑا فلانے نال تو فلانی پہلی فلانے نو دیتی ہے نا وہ تو کام چنگا نہیں کیتا. وہ کدی تو میرے پتریے نو دے چھڑ دینا تو پھر تیرنا ساڑی واہ وصولہ رہنی سے تو زندگی تو چاچا ننگی گئی ہے پھر تیری ہے کر دینے ہو جی اگلا. یہ جی مروان بن حکم حضرت ابو ہریرہ دا پتہ لین آیا. جدو آیا نا آکے لاگے بہ گیا کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ جسم تیرا شتاری سی آپ کو کمزوری اور نکاحت جسمانی دی وجہ تو بولیا نہیں سی جاندہ. آکے نا حال پوچھن لگ پیا تے گلہ گلہ ویچے نے گل کر دیتی کہنے لگا ابو ہریرہ بندہ تو بڑا چنگا ہے بڑا ہی چنگا ہے نبی دا صحابی بھی ہے بڑیاں حدیثہ تو نبی پاک دیاں روایت کی دیا نے بڑا کھڑا بندہ ہے لیکن تیرے چک پیڑ بھی ہے. حضرت ابو ہریرہ نے اشارے نہ پوچھیا میرے چ کی پیڑ ویکھے ظالمہ جدو اشارے نہ پوچھیا نا کی پیڑ ویکھے وہ کہنے لگا تو جڑا ہر ویلے الحسن حسن تے حسین حسین کرنا ہے نا بھی نبی پاک دی آل دے نال مولا علی دے بچیاں نال محبت دا اظہار کرنا ہے اے منو کو چنگا نہیں لگدا. جدو نے انی گل کیتی نا ہن سنو جناب غور کریو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے آج دے زمانے جڑے آل دی محبت دے دعوے دار نے وہ بھی حضرت ابو ہریرہ تے تان کرنو بعد نہیں آتے لیکن ابو ہریرہ او جنا صحابی رسول پاک دا کہ مرض الموت دے وچ ہاتھ پیر کم دینے پہ بولن تو معذور حضرت ابو ہریرہ فٹافٹ اٹھ کے بہ گئے تے صرف بیٹھے نہیں بلکہ اٹھ کے کھڑے ہو گئے صرف کھلوتے نہیں آپ نے مروان دے موٹے پھاڑ لے تے پھاڑ کے نہ ہلا کے کہنے لگے سونا مروان تو میرے دل نبی پاک دی آل دا بغض پیدا کرنا چاہنے کان کھول کے سن لے میرے اس دنیا تو جان تو بعد بھی زمین و آسمان گواہی دین گے ابو ہریرہ زندہ رہے ہیں تاوی نبی دی آل دی محبت وچ تے مریا بھی نبی دی آل دی محبت وچ تے بعد وقت تے اونے جڑے صحابہ اور اہل بیت دے درمیان لڑائیاں پا کے بیٹھے ہوئے نے حالانکہ آل نال محبت ہوئی کر سکتا ہے جنہاں نو نبی دے صدیق نال بھی پیار ہوئے ہاں صدیق نال پیار ہوئی کر سکتا ہے جنہوں حضرت مولا علی نال سچا تے کھرا تے سچا پیار ہوئے اے صحابہ کرام دی بہم محبت ہے ان نبی پاک نال وفاداری صحابہ دی دیکھو ایک حدیث شریف جیڑی میں عرض کرن لگا ذرا ذوق ہے تے ایک باری ٹکا کے این سبحان اللہ بولو میرا ایمان تازہ ہو جائے ایک باری حدیث دا نمبر یاد کر لو جی حدیث دا نمبر یاد کر لو جی حدیث نمبر 2691 کنے نمبر ہے جی 2691 آج کل سوشل میڈیا دا دور ہے گوگل دے ہوتے لفظ حدیث لکھے ہو اگے حدیث دا نمبر لکھ سڑے ہو تے تو اٹھے سامنے حدیث کھول کے آ جائے گی ترجمہ اپنی آنکھاں نال پاویں انگریزی دا پڑھ لوے ہو تے پاویں اردو دا پڑھ لوے ٹھیک ہے جی لیکن وہ جڑی سانو لوکی درس دیں دیں نا مولانا صاحب نرم بات کریں کوئی نہیں کلمہ تے پڑھ دا ہے نا کیا راجے حضرت امیر معاویہ دے بارے پیڑا کیدہ رکھ دا ہے کلمہ تے پڑھ دا ہے نا مولا علی دا ناتے لیندہ ہے نا میں کہ میاں یہاں صرف مولا علی کے نام لینے پہ چھٹکارا نہیں ہوگا یہاں رسول اللہ کے سارے وفاداروں کی محبت پر بات بنے گی
हुण वेखियो जरा सलूक की होया जी। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा हुजूर दी बारगाह च हाजिर होए। आके ना अब्दुल्ला बिन उबई जेड़ा मुनाफिक आजम सी, तगड़ा मुनाफिक, ये भी तो कलमा ही पढ़दा सी ना जी, पढ़दा सी कि नहीं? ताई तो मुनाफिक सी ना, अगर ना बाकी तो मुशरिक सन। ये मुनाफिक सी, कलमा पढ़दा सी नबी पाक, इहदे हवारी इहदे आले दुआले रहन वाले वो भी कलमा पढ़दे सन। ते ये अब्दुल्ला बिन उबई दे बारे कुरान पाक के अंदर मुनाफिकां दी जेहड़ियां निशानियां अल्लाह ने बयान फरमाईयां ना, वो सारियां दे विच मौजूद सन। लेकिन सहाबा हुजूर दी बारगाह च हाजिर होए। आके अर्ज कीती, या रसूल अल्लाह, हुजूर लौ अतैता अब्दुल्लाह इब्न उबई, की ख्याल है अब्दुल्ला बिन उबई को जाके ते सुलह ना करिए ओदे नाल? नाराज है अजकल, ओदे नाल जाके सुलह ना कर आइए। सोने नबी पाक नूं रब ने वो इल्म अता फरमाया है जेड़ा कायनात विच ना इस तो पहले किसे नूं अता होया है, ना क़यामत तक किसे दूजे नूं अता हो सकता है। बरेली दे शहंशाह ने फरमाया, और कोई गैब क्या तुमसे निहा हो भला, जब ना खुदा ही छुपा आका तुम पे करोड़ों दुरूद। सोनिया केड़ी शय तुहाडे कोलों लुक सकदी है? इत्थे रब अपना आप तुहाडे कोलों नहीं लुकाया। ते मेरे महबूब नूं ते पता सी अब्दुल्ला बिन उबई जेड़ा परले दर्जे दा मुनाफिक है। इत्थे मैं हदीसां होर पढ़ना चाहां ते बुखारी दे अंदर भी मैं तुहानूं जुबानी बड़ियां सारियां हदीसां सुना दियां। ए किताब लियाण दा मकसद ये नहीं भी सानूं जुबानी आउंदियां नहीं, ये मकसद ये हुंदा है भी बाद बंदे सोचदे ने होरे मौलवी कोलों अपने कोलों ही नंबर लाई जांदे ने, अपने कोलों ही तर्जमे पढ़ी जांदे ने। मैं कह ना, सिपाही वही हुंदा जिहदा हथियार उहदे कोल होवे, मूंह नाल फैर नहीं, हथियार दे नाल फैर होण। जेड़ा बंदे दे दिल विच नक्श होवे ते मेरे जवान दा ईमान चट्टान की तरह मजबूत हो जाए, भी मरदा मर जाए लेकिन रसूलुल्लाह दे वफादारां दे नाल भी वफाई दा मुर्तकिब ना हो सके। ए मकसद है। सहाबी रसूल हुजूर दी बारगाह च हाजिर ने। हुजूर चलिए ना अब्दुल्ला बिन उबई कोल, ओदे नाल जरा सुलह कर लईए। उन्हां दिनां च उत्थे इलेक्शन हो रहे सन, इंज ही समझ लो, देसी जुबान च गल समझा रहे। उन्हां दिनां च उत्थे हुंदा जेड़ा निजाम सी ना सरदार अपना चुनन दा, ओहदे विच इक भी चेयरमैनी दा उम्मीदवार सी अब्दुल्ला बिन उबई। ते सहाबा के हुजूर हो ते अपना ग्रुप बना के बैठा है, जाके ओहनूं नाल ना ला लईए। नबी पाक ने फरमाया, हुजूर अलैहिस्सलातु वस्सलाम, ज़ाहिर है मेरे महबूब तो वध के साहिब हिकमत कौन हो सकता है रब तो बाद। महबूब ने यह ख्याल किया होना है भी सहाबा किराम नूं जे मैं उंज जुबानी डक छड़ा रुकते इन्हां ने जाना है, पर गल किसी दे दिल च रह गई ते गल उस पाए दी नहीं होनी जिहो जी होनी चाहिए, लिहाजा इन्हां दे शुबे ला ही दईए। हुण सहाबा दा देखो जी तरबियत नबी पाक ने किंज फरमाई। फरमाया, अच्छा सुलह वास्ते जाना है? तो मैं चलो चलिए सुलह वास्ते, चलो फिर चलिए। इत्थे सुभान अल्लाह बनदी है, तुसीं जे सुणदे पए हो ते जे पहली बारी है जे मेरे वर्गा मौलवी पे सुणदे हो ते फिर वाकई तुहाडा खामोश रहना बनदा, ठीक है। ते जे ज़ौक रखदे हो माड़ा चंगा भी थोड़ा बहुता भी, मैनू हुण मैं की करां जी, मैं कंन ते हत्थ रख के तुहानूं सुल्तान बाहू नहीं सुना सकदा, लेकिन जिहो जिहा मैं सुना सकना हो जिहा कन्नां ते हत्थ रखण वाले भी नहीं सुना सकदे। सुल्तान बाहू फरमाया, मार्फत होवे ना रब दी ते रब दे रसूल दी ते आप दा लहजा बड़ा डाढा है। लोग सानू कहंदे नरम बात करे, नरम ऐ ते हुण मैं दसन लगा ना सहाबा किवें दी गल कीती। सुल्तान बाहू फरमांदे ने, अले फलस्तु बिरब्बिकुम, सुनिया दिल मेरे ते जिंद कालू भला को कहंदी हो, हुब वतन दी गालब होई, एक पल समझ न देंदी हो ते कहर पवे ते राज़न दुनिया, तू तां हकदार मरंदी हो, पर आशिका मोल कबूल ना कीती हजरत बाहू, तोड़े कर कर जारियां रोंदी हो। एन सुल्तान बाहू सिर्फ बाबे रिजवी दा मलंग ही सुना सकदा। तो मट्ठे बोल दे पे बोलो जरा सुभान मैं जनाब हकीकत गल जे कि कदी असी ना नहीं जनाब कदी असी ना वो आके खतीबा वाला साडा उन्हीं दा हिसाब है ही नहीं। मलंग जे बंदे आ, सवेरे बहना होंदा है नमाज फजर तो बाद जनाब ते शाम तक बच्चियां नूं पढ़ाउणा होंदा है, ठीक है जी। मैं असीं तां मिन्नत करने मैं फलाने सानू टाइमो टाइम साडे को सुन लिया करो जो सुनना, सुभान अल्लाह, ठीक है जी। बंदे बड़े दरवेश जे आ असीं, लेकिन गल सिर्फ इन्नी है साडे चो चीज़ भी नहीं कि जनाब आके तुहाडे सामने पै जाइए हज़रत मेरी तबीयत बहुत ज़्यादा खराब है, ते क्योंकि मनना तो किसी हुंदा नहीं। और हकीकत ये वे कि असीं सारे मामलात नूं नज़रअंदाज करके जो तुहाडे सामने बह के अपना आप पूरा पेश कर दिन्ने आ, भी सारा कुछ तुहाडे सामने रख दिन्ने आ,
ਤਬੀਅਤ ਦਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਗਲੇ ਨਹੀਂ ਬਚਾਉਂਦੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਬਚਾ ਕੇ ਖੜਨੀ ਕਿੱਥੇ ਆ? ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ। ਜਿਹੜਾ ਬੋਲਿਆ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏ, ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਉਹਦਾ ਵੀਜ਼ਾ ਚਲੋ ਅੱਲਾ ਮਨਜ਼ੂਰ ਕਰ ਹੀ ਲਵੇ, ਦੇਰ ਨਾਲ ਸਹੀ। ਫਿਰ ਕਦੀ ਕਦੀ ਜ਼ੁਬਾਨੋਂ ਨਿਕਲੀ ਗੱਲ ਪੂਰੀ ਵੀ ਹੋ ਜਾਂਦੀ ਜੇ, ਇਸ ਲਈ ਧਿਆਨ ਨਾਲ, ਹੋਸ਼ ਨਾਲ ਦਬ ਕੇ ਬੋਲ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਚਲੋ ਸਹਾਬਾ ਚੱਲਦੇ ਆ ਜੀ। ਨਬੀ ਪਾਕ ਇੱਕ ਸਵਾਰੀ ਤੇ ਸਵਾਰ ਹੋਏ। ਉਹ ਸਵਾਰੀ ਸੀ ਦਰਾਜ਼ ਗੋਸ਼, ਜਿਹਨੂੰ ਸਾਡੇ ਉਰਫ ਦੇ ਵਿੱਚ ਗਧਾ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਨਾ, ਗਧਾ ਜਾਂ ਖੋਤਾ ਪੰਜਾਬੀ ਚ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। لیکن اعلیٰ حضرت فاضل بریلی فرماندے نے ادب آپ نے فرمایا بارگاہ رسالت دے ادب دا تقاضا اے وے کہ حضور دی سواری نو اس نام نال بلایا نہ جاوے جس نام نو لوگ حقارت نال بول دے ہو۔ ادب گاہیست مولانا روم فرمایا ادب گاہیست زیر آسماں اد عرش نازک تر نفس گم کردہ می آیت جنید و با یزیدی جا۔ فرمایا بارگاہ رسالت ادب دا او مقام ہے کہ جتھے جنید اور با یزید بستامی جیسے اپنا سا بھی کوٹ کے بیدے نے کہ کدھر اچھا سا نکل جائے حضور دی بارگاہ دی بے ادبی نہ ہو جاوے۔ یہ ہے ادب رسالت۔ تو جب حضور کی سواری کی بات آئے گی تو گدھا نہیں کہا جائے گا، دراز گوش کہا جائے گا، بلکہ ایک اور عربی میں لفظ بولے تو حمار رسول کہا جائے گا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم کا حمار کہا جاتا ہے عربی میں، ٹھیک ہے جی۔ تو دراز گوش پر حضور سوار ہوئے، صحابہ کرام آلے دوالے ٹور پہ جناب، اے لشکر جا رہے ہیں نبیوں دے امام دا، ہے جی ٹور پہ تے شور زدہ زمین سی، بھئی کٹا بڑا سی، گرمی بڑی ہے نا عرب دے ویچ، تو اڈے جو کوئی عمرہ حج کرن گیا تے انہوں اندازہ ہونا ہے، ڈیزرٹ جڑے نے یعنی صحرا بڑے نے اتھے گرمی بہت زیادہ ہے، ایتھوں نالوں 10 گنا بہت ہی گرمی ہوتے، ایتھے جو 50 ڈگری گرمی ہے تو اتھے 70 ڈگری گرمی، ٹھیک ہے جی۔ یہ تے جڑے سعودیہ بیچارے مزدور کام کر دیں انہوں نے پوچھو جنہوں آندے ہوندے ہو چاچو آئی فون کلدا نہیں پڑا انہوں نے پوچھو کیویں کمایا جاندہ آئی فون، ٹھیک ہے جی۔ خیر جی وہ شور زدہ زمین سی، حضور علیہ السلام جدروں ننگ دے جا رہے سن تے وہ سواری نال دھوڑ بھی اڑ دی سی، صحابہ دے قدمہ نال لگ کے بھی دھوڑ اڑ دی سی۔ تے جدوں عبداللہ بن ابی دے دروازے دے باہر پہنچے نا تے جڑا منافق ہوندا ہے نا، کون جی؟ منافق، یہ پکی نشانی ہے، وہ نبی پاک دا بھی بے ادب ہوندا ہے اور صحابہ اور اہل بیت دا بھی بے ادب ہوندا ہے۔ جنوں نرم گل کر دیا سنو نا نبی دے صحابہ دے بارے سمجھ رہنا ہے دا ایمان نال کوئی تعلق نہیں، یہ منافق ہو سکتا ہے مومن ہو سکتا۔ عبداللہ بن ابی جدوں گھروں باہر نکلے نا تے وہ کٹا پہ اڑدا سی، انہیں انج کر کے ماد اللہ سمہ ماد اللہ نک پھڑ لے، اللہ اس خبیث نو کی پتا کہ ہے اس محبوب دی سواری ہے جڑے محبوب اپنا لعاب دہن انج منہ چو باہر کٹنا تے صحابہ تلیاں آگے کر دیں دے رہے اے وہ محبوب نے جڑے اپنے ناک مبارک بینی مبارک نو صاف فرماننا ہیں جی تے اور ریٹ مبارک نکلے تے صحابہ تلیاں آگے کر دیں دے حضور ادھر رکھو نا حضور ہیں تے حضور دے وضو دا پانی انج کر کے حاصل کر دیں کہ ویکھن والا سمجھدا یار کدھرے اے تبرک حاصل کر دیں آپس چ جنگ ہی نہ ہو جائے صحابہ تے کسے نو نصیب ہو جاندہ سی کسے نو نہیں سی ہوندہ تے جنہوں نہ ہونا انہیں وہ دے ہتھاں دے ہاتھ مال لینے یار تبرک سونے مصطفیٰ دا میں بھی نصیب ہو جائے اے ایمان والے دی محبت دی دلیل سی تے ادھر جناب وہ جڑا عبداللہ بن ابی نکلیا نا انہیں ماد اللہ نے کر کے نک پھڑ لیا۔ اور غور کرنا جی سلوک کی ہوندہ ہے تے کردہ کون ہے تے کردہ کنے نالے تو انہوں سمجھ آ جائے گی مقام صحابہ کی ہے تے کیوں ہے۔ اور منافقان دا اے جڑا درجہ ہے جہنم دے اندر سب تو ہیٹھلا اے کیوں ہے تے وجہ کی ہے۔ جدو عبداللہ بن ابی نکلے انہیں نک پھڑیا نا انہیں ایک جملہ بولیا اے حدیث شریف دے اندر وہ دا جملہ لکھیا ہے فقال الیکا انہیں جناب گل کی تھی واللہ لقد آذانی نتن حمارکا کہنے لگا کہ تہاڈی سواری دی بو نال میرے نک نو تکلیف پہنچی۔ مطلب سیدھا سیدھا جملہ میں سادہ لفظ سمجھاؤں نہ کہ تہاڈی سواری دی بو بڑی ہون دی۔ جدوں نے جملہ بولے نا بھی سواری تے سواری ہے ٹھیک ہے جی، لیکن انہوں یہ نہیں سی پتا ہے سواری ہے کس محبوب دی سواری ہے۔ جدوں نے جملہ بولے نا ہن ایک صحابی کھڑے ہو گئے فقال رجل من الانصار، یہ ہے صحابی، یہ کون ہے جی؟
صحابی غیرت مند کا نام ہے صحابی، جو نبی کی عزت پہ ایک لمحے کے لیے بھی سمجھوتا نہ کرے، وہ ہے صحابی رسول۔ اور جو میرے محبوب علیہ السلام کی عظمت پر انگلی اٹھا دے وہ صحابی، وہ منافق ہو سکتا ہے صحابی۔ جیسے عبداللہ بن ابی کلمہ تو وہ بھی پڑھتا تھا، جی میں زانو بندے آدھے کوئی گل نہیں جی، خیر ہے کوئی امیر معاویہ نو نہیں مانتا نہ منے، کلمہ تو پڑھتا ہے نا نبی پاک دا۔ میں کہ پتر انج گلاں نہیں ہونیاں، ایتھے وفاداری مصطفیٰ ویکھی جانی ہے۔ فقال رجل من الانصار، ایک انصاری صحابی کھڑے ہو گئے۔ اچھا وہ جڑا نا ہے نا جی اس انصاری صحابی دا، وہ امام بدر الدین عینی نے لکھیا انہو عبداللہ ابن رواحہ تا، وہ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ سے۔ حضرت عبداللہ ابن رواحہ کھڑے ہو گئے، انہاں کھلو کیا کیا جملہ میں تو انہوں میں سمجھاواں سادہ لفظہ ویچ تے اللہ سمجھن دی توفیق دے وے، غور کرنا ہے اس جملے تے۔ کہنے لگے سن رہے تو رسول پاک کی سواری کی بو کی بات کرتا ہے؟ کہا نبی پاک کی سواری کے پیشاب کی خوشبو تیری کستوری سے بھی زیادہ طیب و طاہر ہے۔ سبحان اللہ، یہ ہے محبت مصطفیٰ، یہ ہے وفا مصطفیٰ، یہ ہے ادب مصطفیٰ، یہ ہے صحابیت مصطفیٰ، یہ ہے وفاداری مصطفیٰ۔ صحابی رسول کھڑے، انہوں نے کہا خبردار، نبی پاک دی سواری دے پیران نہ روڈ دی توڑ دی گل کرنا ہے، تو رسول پاک دی سواری دی بو دی گل کرنا ہے۔ فرمایا رسول پاک دی سواری جڑا پیشاب کرے وہ پیشاب تیری کستوری نالوں بھی زیادہ پاکیزہ ہے۔ یہ صحابہ کی غیرت ہے جی۔ اس گل تے امام بدر الدین عینی اگلی گل بڑی بڑی کی تھی اگلے صفحے تے، وہ کہنے نے اس جملے سے معلوم ہوتا ہے کہ جب رسول اللہ کی شان بیان کی جائے تو اس میں مبالغہ کرنا صحابہ کی سنت ہے، اور وہ بھی رسول پاک کے سامنے بیان کیا، نبی نے منع نہیں فرمایا صحابہ۔ اے جملہ انہوں سمجھ آنا جڑا غور نہ سندا پیا۔ لو جی گل تے ہو گئی، صحابہ کرام نے رضوان اللہ تعالی علیہ مجمعین جدو حضرت عبداللہ ابن رواحہ نے جملہ بولیا نا تے وہ بھی اگوں کھلوتے سن 5-7 بندے، انہاں چو ایک بندہ بول اٹھیا، انہاں کہا میرے سردار نو تو اینی گل پیا کرنا ہے، ایتھے لڑائی ہو جانی ہے۔ سنو جی ہمیں کہتے ہیں لوگ نرم بات کرو مولانا، ہلکی بات کرو، لڑائیوں والی باتیں کیوں کرتے ہو؟ میں کہ لڑائیوں والی نہیں ہے، محمد عربی سے وفا کی بات ہے۔ اسے لڑائی نہیں کہا جائے گا، اسے جھگڑا نہیں کہا جائے گا، اسے غیرت مصطفیٰ کہا جائے گا، اسے غیرت اصحاب مصطفیٰ کہا جائے گا، غیرت آل مصطفیٰ کہا جائے گا۔ یہ جھگڑے کی بات نہیں ہے، یہ نزاع نہیں ہے، یہ وفاداری مصطفیٰ کا پیغام ہے۔ جدو انہوں جو بندہ اٹھیا نا انہوں نے کہا حضرت عبداللہ ابن رواحہ نو کر کے انہیں بانٹوں گی، کہنے لگا میں انہیں تیرا کرنا وا علاج، تو کہڑی گل کی تھی؟ لو جی جدو این کر کے انہیں بانٹوں گی نا اگے آیا، ہن سنو جی کی ہویا، اے حدیث دے لفظ نے پھر کی ہویا جناب بیان کرنا ذرا دب کے پڑھ بولو ہاں سبحان اللہ۔ آئے آئے اگے کی ہویا جی، نبی پاک دے جننے صحابہ سن، ہاں فَقَدِبَ لِكُلِّ وَاحِدٍ مِّنْهُمَا أَصْحَابُهُ، وہ سارے دے سارے صحابہ نے باواں ٹونگ لئیاں تو سدھے ہو گئے انہاں۔ اے گل ایمان والے نو سمجھ آنی، پولیاں گلا کرن والے نو ساڈی گل سمجھ نہیں آنی۔ ایک کھرے سودے نے بخاری دی حدیث پہ پڑھنا، این کر کے باواں ٹونگیا، انہوں نے کہا خبردار، حضرت عبداللہ ابن رواحہ نے جو آکھیا سچ آکھیا ہے، تو نبی پاک دے بارے ہولی گل کرے تو صحابی برداشت کر لے، فرمایا انج نہیں ہونا۔ تے لڑائی کی نہیں ہوئی جی اس جملے ہوتے، سنو جی سارے صحابہ نے جدو باواں ٹونگیاں نا، انہوں نے اندروں جناب عبداللہ بن رواحہ، وہ جڑے عبداللہ بن ابی دے بندے سن، انہوں چھریاں کٹ لے آندیاں، جدو انہوں چھریاں لے آندیاں نا، اگو صحابہ کی کیتا وَبِالْيَدِي وَبِالْعَيْدِ، صحابہ کرام این کر کے کسونے بنا لے۔ بولو بڑھدا سبحان اللہ۔ بخاری دی حدیث سن کے بھی جنہوں مقام مصطفیٰ اور مقام صحابہ سمجھ نہ آوے، صحابہ دی وفاداری مصطفیٰ سمجھ نہ آوے، تو میں کہا انہوں کبھی بھی مقام حبیب خدا سمجھ نہیں آ سکتا۔ یہ وفاؤں کی بات ہے، یہ کسے وفاؤں کے ہیں، اور یہ وہ کسے ہیں
صحابہ حضرت حسان بن ثابت نے پتہ کیا کیا نبی پاک دی بارگاہ عرض کرتے نے یا رسول اللہ آقا قیامت تک جدوں لوکی وفاواں دا ذکر کرنگے نا اور جان نثاری دا ذکر کرنگے سنیا تیرے غلامہ دے ذکر دے بغیر تذکرہ مکمل ہی نہیں ہونا قدیم یہ ہے صحابہ نبی پاک انج وفا کی تھی سوڑے نبی پاک دے نال تے انج باما ٹونگ لیاں جی اچھا کہ یہاں صحابہ دے کچھ سنے بنا لے چھریاں کسے کو چھری قابو آئی انہیں چھری پھاڑ لئی تے جناب جنہ کلے بھی نہیں سی اے جملہ اگلا توجہ نال سنے ہو جناب اے جملہ میں دین لگا اے لکھے ہے وَالنِّعَالِ بعض صحابہ جتیاں لا لیاں نہیں کل بولے ہو جو میں ٹوٹ جائیں گا بعد سبحان اللہ بولے ہو کہتے ہیں مولانا نرم بات کرے میں کیا صحابی رسول حضرت عبداللہ ابن رواحہ اور رسول اللہ کے صحابہ کی جماعت منافقن اللمیاں پاک کے جتیاں نال کٹے سونے نبی پاک نے منع نہیں کیتا ایدہ مطلب واضح ہو گیا جو منافق ہے جسے مقام نبی سمجھ نہیں آتا مقام اہل بیت سمجھ نہیں آتا جو صحابہ پہ تبرہ بازی کرے ان کا علاج نبی کے صحابہ نے نبی کے سامنے کر کے دکھا دیا انہوں نے کسنے بھی پھیرے تھے لتر پریڈ بھی فرما چھڑی ہوتا ان کے لیے نرم بات نہیں ہے یہ ہے نبی کے صحابہ یہ ہے رسول اللہ کے وفادار صحابہ جدوں حضور علیہ السلام دے صحابہ انہوں لمحیاں پا کے کٹھیا نا تو پھر وہ دی حالت جدوں غیر ہوئی تو پھر میرے محبوب علیہ السلام نے فرمایا صحابہ چلو اے دے مقدرہ جو ہے ایسی لب گیا چلیے جا کے رب دی یہ ہے وفاداری مصطفیٰ تو صحابہ نے حضور کی خاطر جنگیں لڑی صحابہ نے رسول اللہ کی خاطر سارا کچھ قربان کیا ایک اور مثال دیتا ہوں جی اس تو بعد اسی گل سمیٹنے ہیں باقی یار زندہ صحبت باقی یہ میرے ہاتھ میں کتاب ہے جی کتاب الشفا ہتھیار تگڑے نے کہ ماڑے نے تگڑے نے جناب اے وہ ہتھیار نے جنہاں نو تیل دین دی بھی لوڑ نہیں پیندی جنہاں چ بارود نہیں پیندا جڑے عشق رسول دے نال چلن والے ہاں جی اور انہاں دا وار ایٹم بم دا تے ہوندا 5-7 شہر لے جاندا ہے اے وار تے تے پوچھو اعلی حضرت فاضل بریلی دے بارے فرمایا گیا وہ یہ رضا کے نیزے کی مار ہے کہ عدو کے سینے میں غار ہے اور کسے چارہ چوری کا وار ہے کہ یہ وار سے پار ہے سنیے تو انو مبارک ہوئے رب نے تو انو دین عطا فرمایا جیدے جو حب آل مصطفیٰ بھی ہے حب اصحاب مصطفیٰ بھی ہے وفاداری مصطفیٰ بھی ہے تسی نہ آل دے گستاخ ہو نہ اصحاب دے گستاخ اے رب نے سانو شان عطا فرمائی اپنے پیارے محبوب دے غلاماں نو مقام عطا فرمایا تے جڑا سجے کھبے دوڑدا پھرے او دا پھر دین اسلام نال کوئی تعلق بندا لو جی اے حدیث شریف موجود ہے جی اے کتاب الشفا دے اندر جنہوں قاضی یاد مالکی رحمت اللہ تعالی نے لکھیا ایدہ جز دو میں اور صفحہ نمبر 137 ہے صفحہ نمبر کی ہے جی بولو یار پریشان کیوں ہے ہاں نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم حضور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ حضور علیہ السلام دی خدمت حاضر سن کلے نہیں سن جی بڑے سارے بندے سن سارے اکٹھے سن صحابہ کرام دے جمع غفیر سی میں نے ایک اور گل یاد آ گئی تو ایمان دی تازگی لی سنا دے ماں حضرت امام حسن مجتبیٰ جدوں آپ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے صلح فرما کے حکومت آپ نے سپرد کر دیتی نا جی اس تو بعد دا واقعہ ہے جڑا مروان سی نا جڑا حضرت عثمان غنی دے قتل دی سازش دے اندر بھی اس خبیث دا نام آندا ہے ٹھیک ہے جی اور اہل بیت اطہار دی دشمنی دا تے ایک واقعہ تو میں سنا چکیا بھی اندروں کڈا کوڑ سی دے دل دے وچ اے بھی حکومت وچ کچھ نہ کچھ حصے دار بن گیا تے حضرت امام حسن مجتبیٰ میں کہنا آج کوئی ایتھے سید زادہ بیٹھا ہوئے نا تے اور ادھا پنڈوں دی زیارت کرنی اکٹھا ہو جائے یار نبی دی آل دا نبی پاک دی گلے گلستان رسالت ایک آیا حضور دی آل دا پھول آیا ہے دا دیداری کر لیے تو میں کہا جتھے وہ امام حسن مجتبیٰ کے جنہ دا چہرہ ویک کے صحابی آندے سن اللہ دی قسمیں آپ دا چہرہ ہو بہو انجی سی جی میں سونے مصطفیٰ دا چہرہ
ਤੇ ਉਹ ਜਿੱਥੇ ਬੈਠੇ ਹੋਣੇ ਨੇ ਉੱਥੇ ਕਿੰਨਾ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਰਸ਼ ਲੱਗਦਾ ਹੋਣਾ। ਤੇ ਇੱਕ ਦਿਨ ਇਮਾਮ ਹਸਨ ਮੁਜਤਬਾ ਪਾਕ ਨਾ ਮਦੀਨੇ ਪਾਕ ਦੇ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਬੈਠੇ ਸਨ ਤੇ ਲੋਕ ਵਾਵਾ ਸਾਰੇ ਅਕੀਦਤਮੰਦ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ। ਇਹ ਜਿਹੜਾ ਮਰਵਾਨ ਜਿਹਦਾ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਨਾ, ਇਹ ਲਾਗੋਂ ਦੀ ਲੰਘਿਆ। ਇਹਨੇ ਲੰਘਦੇ ਨਾ ਵੇਖਿਆ ਜਿਵੇਂ ਅੱਜ ਕੱਲ ਲਬੈਕ ਵਾਲਿਆਂ ਦੇ ਜਲਸੇ ਹੁੰਦੇ ਨਾ ਵੱਡੇ ਵੱਡੇ ਹੈ, ਤੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਇਹ हुकूमत के खिलाफ बगावत करते हैं, ये वक्त के हुक्मरान के खिलाफ तकरीरें करते हैं। मरवान ने भी कुछ सुझी, ये समझ लो उस जमाने का फवाद चौधरी सी, उस जमाने का शेख रशीद सी है। फवाद चौधरी है, शेख रशीद कह लो, ठीक है जी। ये जनाब लंघदे ना इन्हें वेख्या इमाम हसन पाक दे दुआले ते मखलूक ही बड़ी जमा है। लंघदे ना हजरत इमाम हसन मुजतबा नूं कहण लगा तुसीं किधरे बंदे इकट्ठे करके साडे खिलाफ बगावत ते नहीं करन लगे? डर पै गया ना, जिवें इन्हां नूं डर पै जांदा ते कदी साडे ते दहशतगर्दी दे परचे, कदी साडे घर पुलिस दे छापे ते कदी साडे ते फायरिंग ते कदी शैलिंग ते सारा कुछ। डर पै गया ना, किधरे आ गए तो साडा की बनेगा। हजे लबैक वाले हुकूमत विच नहीं ते अमरीका दियां भी लत्तां कंबदियां ने, ते जदों आ गए हुजूर दे गुलाम तख्त उत्ते तो फिर की बनेगा काफरां दा, ते काफरां दे वारियां दा फिर की बनेगा। मरवान ने भी डर पै गया, कहने लगो किते तुसीं बगावत नहीं करन लगे। सुनो जी, हजरत इमाम हसन मुजतबा ने की फरमाया? आपने फरमाया मरवान इंज कर, मैं इत्थे बैठना, ऐ तू मेरे नाल लैन लै जा, मेरी जुत्ती लै जा। जिथे समझे ना बंदा ना बंदे दी जात, फिराना बियाबान उथे जाके रख दे, ते थोड़ी देर बाद वेखेगा रब दी मखलूक उथे भी जमा हो जाएगी। मैं जे ऐसा हुकूमतां करनियां होंदियां, बगावतां करनियां होंदियां ते हुकूमतां देंदे ही क्यों? अल्लाह ने सानू इन्हां हुकूमतां दा मोहताज रखिया ही नहीं। रब दुनिया जहान दे अंदर आले मुस्तफा दी बादशाहियां कायम फरमा छड़ियां ने। यही मामला सी के हजरत उमर फारूक सन उत्थे मौजूद ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जलवा फरमा सन, ते मैं कहा जिथे इमाम हसन मुजतबा दा नालैन पाक आ जाए उत्थे मखलूक खुदा दा रश जमा हो जाता है। ते जिथे दोवां जहानां दे सरदार वालियो मुख्तार ते नबियां दे इमाम ते रब दे हबीब हजरत मुहम्मद मुस्तफा जलवा फरमा हो जाओ, उथे कोई रश थोड़ा तो नहीं होंदा। हुण सहाबा ते आउंदे सन ते बड़ी डाढी भुख लगदी सी, त्रै दिन खाण नूं कुछ नहीं सी लभदा ना, ते सहाबा एक दूजे नाल मशवरा करके ना जांदे सन, दूजे कोल आंदे सन चल चलिए फिर सोने दा ही मुखड़ा वेख आईए। सुभान अल्लाह। ते किसे कहण वाले आखिया कि 3 महीने खलकत रजी वेख यूसुफ किनानी, ते जिन्ना अरबी मुहम्मद डिठा हो ते रजे दोवें जहानी। जदों कैद पै गया सी किनान दे अंदर हजरत यूसुफ अला नबीना वाले सलाम दे आप दे जमाने में जदों कैद पै गया ते हजरत यूसुफ नूं रब वालों हुक्म होया भी इन्हां नूं अपना दीदार करा, मैं भुख भी ला देंगा प्यास भी ला देंगा। ते जेड़े हजरत यूसुफ नूं वेखण उन्हां दी भुख प्यास 3 दिन 3 महीने उन्हां दी भुख उन्हां नूं नाल लगे भी हजरत यूसुफ दा मुखड़ा वेख लिया, ते जिन्हां सोहणे मदीना नूं वेख लिया होवेगा उन्हां नूं भुख किवें नेड़े लग सकदी है। ते सहाबा किराम दा ते इरादा ही हुंदा सी भी किधरे जरूरत पैंदी सी हुजूर दी कदमां च हुजूर दी बारगाह च हाज़र हो जांदे सी। लो जी नबी पाक जलवा फरमा सन। मैं आखिरी हदीस इस तो बाद गल अपनी लगा समेटन। सहाबा किराम आले दुआले जमा सन, एक बंदा लंघिया, वो बंदा इराबी सी, कोई मतलब समझ लो अरब दा देहाती सी, कोई पिंड दा रहन वाला सी। उन्होंने नहीं सी पता नबी पाक दी जात दे बारे। उन्हें जो रश लगा वेख्या ना, जिवें असीं किधरों आंदे जांदे होइए किसी दे पीर आए होण ते रश लगा हुंदा ना बाहर, महल्लेदारां दा, पिंडदारां दा, कोई रिश्तेदारां दा, जी फलाणे दे घर मुर्शद आए ने, ठीक है जी। उन्होंने नहीं सी पता भी इत्थे कौन बैठा है जिहदी वजह तो इन्ना रश है। ऐ गौर फरमाना जी जुमला की है, रावी हजरत उमर फारूक है। जदों रश लगा वेख्या ना उस बंदे लंघदियां जांदियां उन्हें आख्या नबी पाक दे सहाबा नूं मन हाजा, फकाल मन हाजा, कहने लगा इत्थे कौन है जिहदी वजह तो इन्ना रश लगा है। ऐ इको जुमला इको हरफ है जेड़ा ऐ सारी हदीस दे विचों तुहानूं सुनाना मकसूद है, बाकी सारा तुसीं बोनस समझना भी वो सारियां इजाफी चीज़ां ने। ऐ जुमला जेड़ा मैं तुहानूं दस्सण लगा, उस बंदे की गल पुछी दी है इत्थे कौन है बई जिहदी वजह तो रश लगा है। अच्छा मैं तुहानूं एक मिसाल देना, हालांकि सोने दी कोई मिसाल नहीं हो सकती, सिर्फ गल समझाने वास्ते, लफज दा माना दसण वास्ते। किसी दे पीर आए होण घर
مرشد آئے ہون محلہ کٹھا ہویا ہوئے پنڈ کٹھا ہویا ہوئے دیکھا شکل لتھیاں ہون ایک بندہ پرونا آوے تے لنگ دے جاندے ہیں جدو رش لگا ویکھے چمک دے چہرے ویکھے سر تے ٹوپیاں پائیاں نے خوشبوواں لائیاں سارے خوش خوش مرشد دے دیدار نو حاضر ہونڈے نے تو ویکھے تو پوچھے گا ضرور یار ایتھے کون ہے جدی وجہ تو انہاں رش لگا ہے انہیں لوگی کٹھے ہوئے نے علماء بھی نے قاری بھی نے حافظ بھی نے نعت خواں بھی نے جی ساری آئے نے بڑے محبت نال عقیدت نال احترام نال کون ہے تھے اچھا دسو جی وہ سارے ہی بول کے دسن گے یا ایک بندہ جواب دے گا ایکو بندہ دسے گا کی آکھے گا جی یار ایتھے وہ فلانے مرشد نہیں فلانے آستانے دے وہ سید صاحب آئے ہوئے نے انہاں واسطے لوگی سارے جمع ہوئے بھی سوال ہوئے گا نا بھی کون ہے تو ایک ہی بندہ دس چھڑے گا تو بڑا ہے ضروری تو نہیں کہ سارے ہی بولن لیکن سنیو جناب جدو گل سنے محبوب دی آ جائے تو نبی پاک نے سونے نال کیویں وفا کیتی سوال ہویا من ہاذا وہ بندہ کہنے لگا تھے کون ہے جدی وجہ تو رش لگا ہے حضرت عمر کہنے نہیں ایک نہیں بولیا فقالو سارے صحابہ جنہوں نے سوال سنیا سارے بول پہ انہاں کیا تینوں وجہ تک پتہ نہیں لگا ہے اللہ کے نبی اور رسول ہے یہ ہے صحابہ کی وفاداری بارگاہ مصطفیٰ سے یہ ہے مقام و مرتبہ صحابہ یہ ہے مصطفیٰ کے حبدار یہ ہے نبی کے وفادار انہیں اصحاب مصطفیٰ کہا جاتا ہے ان کے لیے رب کا وعدہ ہے وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى فرمایا محبوبہ فتح مکہ تو پہلے والے تیرے تے ایمان لے آنا لے ہوڑ یا بعد چ ایمان لے آنا لے ہوڑ جنہ تیرے دین دی خاطر جہاد کیتا فرمایا وَكُلٌّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى محبوبہ میں رب سارے نال ہی حسنہ دا وعدہ فرما چھڈیا لو جی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماندے نے سارے صحابہ بول اٹھے آج بھی صحابہ دا وفادار ہوئی ہے جڑا حضور دی عزت واسطے نہ ویکھے فلانا بولدا پیا مینوں کی لوڑ ہے بولن دی انہوں بھی جڑی بولی آندی ہے بولے اے جڑا اسی نعرہ تواڈے کول لوانے ہاں نا اے تواڈا حصہ پاونے ہاں اس گل وچ ختم نبوت تے حملہ ہوے تے حضور دا دیوانہ حضور دا غلام انہوں چاہیدا ہے تاجدار ختم نبوت دے نعرے تے زندہ باد انج آکھے زمین بھی کمبے تے آسمان بھی تھر تھری بہ جائے رسول اللہ کے وفادار اپنے آقا و مولا سے محبت کا اظہار کر رہے ہیں جاؤ نعرہ ذرا پتہ لگے کنے کے ذرا تیڑے تو ہڈے تے کنا گزور ہے میرے پتہ لگے تاجدار ختم نبوت میں سچی دسا تانوں میرے کول نیانے پڑھدے نکے نکے بعض بندے جدوں 6 مارچ نو میرے کو کانفرنس ہوئی سی تے کوئی بچے دی تقریر بھی سنی ہونی 13 سال بچے دی عمر حافظ قرآن ہے تے پورا قرآن ایک رکعت وچ کھلو کے سنا سکدا ہے سبحان اللہ ٹھیک ہے جی درس نظامی پہ پڑھدا ہے تے او دی تساں تقریر سن لو تے تسی اگے تو آکھنا ہی استاد نو سدنا ہی نہیں ساڈی شاگردی بڑا ہے میں بچیاں نو پڑھاندے ہیں نا ایک دن میں انہاں بچیاں نو کیا میں کہا بچیو نعرہ مارو ختم نبوت دا جڑے پکھے لگے نہ ہلن تہاڈی آواز نہ انج کر کے ہلن او وچوں بولیا کہن لگا استاد جی پکھیاں نو چھڈو تسی نعرہ لواؤ جے لینٹر نہ کمبیا تے گل کریو تے بندہ حضور دا نعرہ مارے تے پھر سوچی پے رہے تاجدار ختم زندہ آباد میں کہا انج نہیں نعرہ ہوندا بابا جی فرمان سن اینج کھوری کٹ کے جویں تیرے سامنے اینج تصور کر کہ حضور دے گستاخ نو سنانا چاہ رہے ہیں آواز پہنچانا چاہ رہے ہیں بھئی رسول پاک دی ختم نبوت تے حملہ کرنا لیا تے مرضیاں نال یاریاں تے وفاداریاں نبھانا لیا ہم رسول اللہ کی ختم نبوت پر جان بھی قربان کرنے کے لیے تیار ہیں زندہ باد 2 وری نہیں آکھنا جی 3 وری آکھنا ہے کنی وری آکھنا زندہ باد تے 3 وری تے سارا ہی زور لا دینا ہے زندہ باد ہے نہیں کر کے تاجدار ختم نبوت لگاتا تھا وہ جب نعرہ تو خیبر کانپ جاتا تھا مولا علی دا نام لینا بڑا سوکھ ہے مولا علی طرح نعرہ مار بکھانا بڑا اوکھ ہے تاجدار ختم نبوت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمانے نے وہ بندہ جڑا نا وہ جدو سارے ہی بول پہ نا انہوں ڈر پہ گیا انہیں کہا لے ابھی کام خراب ہی ہے جس طرح ساڑھے حکمران نے نا ایمانداری نہ دسیو جی تقریر آکے ختم باقی گلہ پھر